دو گھڑیاں میں اس تے ستی تے ایڈی مصیبت پائی حشر کی ہو سی اس بندے دا جس ساری عمر لنگا یہاں صاحب کہنے نے لگ گئی چوٹ محبت والی پھر عشق نشیں مچیا یا تن من دھن دی رہی خبر نہ کائی ایسا عشق نے تیر چلا اور مل کے بولو اتھے کملی والا آویں گا سانو کملی ہیٹھیں چھپاویں گا ساڑھے ستے بھاگ جگاوے گا پڑیے لا حق لا الہ الا اللہ تیرے مرن دی دیرے تینوں کلیاں کرتی کڈن گے اتے جنگل جا کے چھڈن گے ہیٹھ قبر دے کڈن گے پڑیے لا حق لا الہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر وہ جتھے کوئی نہیں آئے گا اتھے کملی والا آویں گا سانو کملی ہیٹھ چھپاویں گا ساڑھے ستے پاگ جگاویں گا پڑیے لا او تینوں یار نے نہیں بخشوانا تینوں مدینے دے تاجدار نے بخشوانا ہے پڑیے لا الہ ساڑیاں تے پوریاں داڑیاں چٹیاں ہو جانیاں ساڑے تے سر پورے چٹیں لیکن پھر بھی باز نہیں آنے میاں صاحب کہندے نے ہڈیاں کمن ایک گوڑے کھڑکن تے اڑ گیا لکتے اجے بھی بدیوں باز نہ آیوں اوے جی اوے مرد دلے او نا کر بدیا میری نا میری نا تیری او جس دا مال اسے لے جانا تے تینوں ایویں ہرس بتیری میری اور تواڈی زندگی چند روزہ زندگی ہے مٹے نامیوں کے نشان کیسے کیسے زمین کھا گئی آسمان کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے تاجدار کھڑی میاں محمد بولے آپ فرماندے نے بڑے بڑے شاہ زور بہادر اے دنیا اندریا جد نقارا اے موت دا وجیاں اے ہیٹھ قبر دے صاحب کہندے نے کہ ولی اللہ دے امر دے نائی تے کر دے پردہ پوشی
کی ہویا یہ دنیا تو اے ٹر گئے نال خاموشی سکیاں درختاں کدے ہرا نہیں ہونا تے انہاں ہریاں وی سک جانا او مویاں بندیاں کدے مڑ نہیں آنا تے اساں زندیاں وی مر جانا او دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں یار جناں دے موت نے مارے او تک تک رون دے قبراں جڑے کہندے سی مرانگے نال تیرے اجے انہاں وی بازیاں ہاریاں نے جڑے ترس دے دیدنوں دنے راتی اجے انہاں وی باریاں ماریاں نے جدوں خزانے باغ وچ وال کھولے پنچھی اڑ گئے مار اڑاریوں نے او محمد بوٹیا جھوٹائی جگ سارا کملی والدیاں سچیاں یاریاں بس کر میاں محمد بخشا تے موڑ قلم دا گھوڑا ساری زندگی اے دکھ نہیں مکنے تے ورکا رہ گیا تھوڑا او لے او یار حوالے رب دے تے ملن جاندی واری اس ملنے نو یاد کرے سے تے روسیں عمراں ساری لے او یار حوالے رب دے تے ملے 4 دناں اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملیں گے میں اپیل پیا کرنا آخر تے بھائی میرے نال مل کے پڑھن لا الہ